تے خان صاحب اللہ لوک دا منڈا وا، اوہ قوالی کرن ڈیا سیگا۔ تے اتوں بابے نے کدے دارو پیتی ہوئی، شاہ توں کہندا، پیرا نوں کہندا، "او پیرا، او پیرا، او پیرے، او مرشدا۔" او پیر میرا پت، گل سن میری۔ اوہنوں بھیج دے تے بابر نوں بلا۔ بابر پیر دی، اوہنے کول۔ او بابر نوں بلا۔ پیر تینوں سنن نہیں آ گیا تے تھلے آ گئی۔ سیم ایسا اک واقعہ ہور ہویا۔ جد میں استاد جی، اوہ سارے پیر وی پیندے سی تے مرید وی۔ استاد جی، میں تہانوں، بڑے لوک گواہی دین گے۔ اوہ ہن نا پیر، اوہ قوالی ہون ڈئی تے اوہناں نے، پیر نے پیتی کتے پیراں نے، تے اوہ ہن نا کتے کوئی اوہناں دے حساب دی گل آئی تے اوہناں نوں وجد آ گیا تے اوہ نچن لگ پئے تے اوہ ایں کر کے زباں گل ہو گیا۔ تے ہن اک جیہڑا مرید جیہڑا سب توں بہتی پی کے نا، اوہنے قوال کٹ کڈھے۔ بھلا کس گل توں؟ کہندا، "تسیں تیز قوالی وجاؤنا، ساڈا بابا مارنا سی۔"